اتے ہوئیاں نیں جیہڑیاں وی کربل دی ریت اتے، اوہناں تلاوتاں نوں۔ اک مصرع میں تہانوں دین لگا۔ ہوئیاں نیں جیہڑیاں وی کربل دی ریت اتے، اوہناں تلاوتاں نوں۔ کیہڑیاں تلاوتاں؟ جدوں بادشاہ حسین دے سرِ انور نوں یزیدی نیزے دی نوک تے لے کے جا رہے نیں نا، میرے لجپال حسین دے لباں وچوں قرآن دی آواز آ رہی اے، قرآن دی آواز آ رہی اے۔ شہراز بھائی، اسے واسطے میں آہنا ہوناں، ظلم جتنا وی تگڑا سہی، شاہ جی، بغاوت کون ڈک سکدا اے؟ جدوں تئیں ناں اے پنج تن دا، سخاوت کون ڈک سکدا اے؟ جدوں تئیں ناں اے پنج تن دا، سخاوت کون ڈک سکدا اے؟ خضر سچائی دے پیکر کدی مجبور نہیں ہوندے۔ اوئے سر نیزے تے چڑھ سکدا اے، تلاوت کون ڈک سکدا اے؟